بھارتی قابض حکام سن کشمیری مسلمانوں کو مقبوضہ ریاست جموں کشمیر وچ مذہبی آزادی سمیت تمام حقوق تے محروم کر دیتا ہے۔ مودی حکومت مقبوضہ ریاست جموں کشمیر وچ مذہبی رسومات دی پابندی تے حق سمیت ادھر تمام بنیادی حقوق دے اتے پابندی لائی ہوئی ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ قابض حکام سن کشمیری مسلمانوں کو سری نگر دی تاریخی جامع مسجد وچ عید الفطر دی نماز ادا کرن دے روک دیتا ہے۔ بھارت مخالف آزادی دے حامی جذبات تے بھڑکنے دے خوف تھی مقبوضہ ریاست جموں کشمیر وچ قابض حکام سن سری نگر دی جامع مسجد وچ عید دے اجتماعات تے اتے پابندی لائی ہے۔ جموں کشمیر دے اندر جس طرح بھارت کر رہا ہے اس تے پوری دنیا دے سامنے بھارت بے نقاب ہو چکیا ہے۔ تاریخی جامع مسجد پچھلے 13 سالاں دے بھارتی حکام دی طرف تے باقاعدہ پابندیاں اور لاک ڈاؤن دا شکار ہے۔ سری نگر دی جامع مسجد وچ جماعت نماز دی اجازت نہ دینا مقبوضہ ریاست جموں کشمیر وچ مسلمانوں دے جذبات تے واسطے بھارت دے ڈونگے تعصب کو باندھا کر رہا ہے۔ بھارتی حکام کشمیری مسلمانوں دے اوتے اپنے عقیدے دے اوتے عمل کرنے تھی انہاں کو روک رہی ہے تو کشمیری مسلمانوں دی مذہبی آزادی کو انہاں دے کھسنا قابل مذمت ہے۔ بین الاقوامی انسانی حقوق تے قانون دی بھی یہ سراسر خلاف ورزی ہے۔ کشمیری مسلمانوں کو انہاں دے عبادت تے حق تے روکنا مقبوضہ ریاست جموں کشمیر وچ مذہبی آزادی دے اوتے بھارتی حکومت تے جاری حملہ دی ایک اور تازہ مثال ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر مسلمانوں دے مذہبی حقوق اور آزادیوں کو دبانے دے واسطے بھارت تھی پوچھا جانا چاہیے۔